یوسف علیہ السلام اٹھے، بچے کو لباس فاخرہ پہنایا، سر سے اس نے تاج رکھے، ولاؤ کو اپنی جان میں ملایا۔ وہ بھی کہ حضور اتنے پیار دی وجہ کیا ہے؟ فرمایا جیڑا میرے کنے ایک اعتراض دور کرے وہ میری محبت دے نال ہے، وہ میرے پیار دے نال ہے، وہ میرے نال میں انہیں نال اتنا پیار کرے نا کہ تخت و تاج دے ملا لیتے می، تاکہ دنیا کو پتہ لگے جیڑا مشکل وقت وچ نبی دی ناموس تے پہرا دے، نبی دی عزت تے پہرا دے، نبی ان دی جھولی خالی نہیں رکھدا، جھولی کو مرادہ نال بھر دے دے۔ اتھائی کہ امام راضی دے قلم کو بھج دایا، آخر نے جڑا یوسف نبی دے ذات کو ایک اعتراض ہٹاوے وہ تا پیار دے نال ہے۔ اے علماء اہل سنت ساری عظمت دے اتو جند جان قربان ہوئے، نہیں رات جڑا نبی دی ذات تے اعتراض تھے تسا ہر اعتراض دا جواب دیتے، جڑا اعتراض تھے نبی ساری کار بشر ہے، علماء نے کتابہ لکھن، جڑا اعتراض تھے نبی دیوار دے پرو نہیں جاڑتا، علماء نے دلائل پیش کیتے، جڑا لوگ آکھے نبی دے پلے کچھ کہنی، علماء نے دلائل لکھن، فرمانے خبردار نبی دی عظمت کو گھٹا ہے نا، نبی دی عظمت نے گھٹاون والے قائل نہ بنائے۔ کیا پیش کروں آقا، کیا جان، کیا چیز ہماری ہے، کیا پیش کروں آقا، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔ جڑے علماء اہل سنت حضور دی عظمت دے پارے نہیں دیکھنے، نبی سے ذات جنہ دے کتنا راضی ہو سی۔ وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم۔ گو امز کمال توچے غوث الثقلینا محبوب خدا ابن حسن آل حسینہ سردر قدمت جملہ نہادند بگفتند تاللہ لقد آثرک اللہ علینا ما عاجز و حیران بما دیم بگردا لا مخلص الا بک باللہ لدینا ما تشنع چوں ماہی ہما در دشت فتح دیم اے ابر کرم اے ابر کرم اے ابر کرم بار تو بشتاب الینا۔ حمد و صلاة تو بعد سامعین و حاضرین بابرکت بازم میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالہ نال انعقاد پذیر دعا ہے اللہ کریم اپنی بارگاہ دے اندر اس محفل کو شرف قبولیت عطا فرماوے، اور جنہ دوستان نے اہتمام کیتے اللہ کریم انہاں دے رزق حلال دے اندر برکتاں وسعتاں رحمتاں نازل فرماوے۔ اس بزم کو اور اس دے جملہ اہتمام و انتظام و انصرام کو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اسا سب واسطے اس ذکر خیر کو ذریعہ نجات بناوے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت اللہ رب العزت دے طرفوں پوری انسانیت کیا تمام کائنات واسطے باعث رحمت ہے۔ حضور عین حضور دے آون نال کائنات جو رونق لگیے، حضور دے آون نال رب دے رحمت دا نزول تھے، اور حضور دے صدقے اللہ نے اے ساری بہار، اے ساری کائنات، اے حیات جاویدانی تمام معاملات حضور دا صدقہ اللہ نے بنائیں۔ اس واسطے حضرت سیدہ طیبہ اما آمینہ رضی اللہ تعالی عنہ دا مبارک نکاح جرویلے نبی سید بابا جان حضرت سیدنا عبداللہ پاک نال تھیا۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ دی مبارک پیشانی کنے اپنی اماں سین سیدہ طیبہ اما آمینہ رضی اللہ تعالی عنہ دے مبارک شکم اقدس دے اندر جلوہ گر تھے ہم۔ اما سین فرمیدن جڑا میرے پیٹ دے اندر مصطفیٰ کریم جلوہ گر تھے شکم اقدس دے اندر اون ڈین کنے گھن کے ولادت دے ویلے تک میں جڑے مٹی دے ڈھل دے نالوں، درخت دے نالوں، پہاڑ دے نالوں،
یا پتھر دے نالوں گزرا ہاں ہر چیز جھک کے میں کو سلام کریں دی ہے اور عربی زبان دے اندر فصاحت و بلاغت دے نال بول کے نبی دی اما سین کو حضور دی آمد دی مبارکی دیں دے ہم تے خوشخبری بھی سنے دے ہم اس واسطے حضرت سیدہ اما امینہ رضی اللہ تعالی عنہ فرمیدن کہ جر ویلے میں حاملہ ہوئیاں زہری گالے ہر عورت جر ویلے حاملہ تھیندی ہے حمل دے وچ اس کو قے آندی ہے ہاں اوکھا تھیندے الٹیاں آنن اور طبیعت آوازار تھی ویندی ہے اور جر ویلے بچہ جمن دے قریب ہوئے ان ویلے طبیعت بہت زیادہ مزید ناساز ہو ویندی ہے اور بچہ جم دے ٹائم عورت جڑی ہے وہ موت تے حیات دے کشمکش دے اندر ہوندی ہے تے عجیب تر بات ہے نبی سیدی اما سین فرمیدن کہ جر ویلے میں حاملہ تھئیاں اون ڈی کنے گھن کے ولادت دے ویلے تک نہ میڈا ہاں اوکھا تھے نہ میں کو الٹی قے متلی نہ طبیعت دے اندر ایو جیاں کوئی معاملہ تھے حتیٰ کہ 9ویں مہینے دے اندر بھی الموائب شریف دے اندر امام قسطلانی لکھ دن اما امینہ پاک فرمیدن 9ویں مہینے دے اندر ہی میرا پیٹ ایویں ہے جی میں کواری عورت دا پیٹ ہوں دے مفسرین و محدثین نے اس دی وضاحت لکھی ہے اور تشریح لکھی ہے فرمیدن کہ پیٹ باہر نکلنا عیب دی علامت ہے اور مصطفیٰ کریم آپ بھی آپ دی اما جان بھی ہر عیب تو پاک صاف ہن اس واسطے اللہ رب العزت نے مصطفیٰ کریم کو ہر عیب تو پاک صاف رکھے صرف سارے نبی دی شان تا وہی ماورا ہے ہر نبی جڑا ہوندے وہ ہر قسمی عیب تو پاک صاف ہوندے تاؤں تا حضرت حسان دی نات دے اے اشار ہیں وَآسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ سونا توڑے سما حسین و جمیل میری آنکھ ڈٹھائی کہنی میری آنکھ دیکھے تا ہاں جے کر کوئی ماں جاوے ہاں دھرتی دے اتے توڑے سما سونا کوئی آئے ہی کہنی اللہ نے تو آپ کو ہر عیب تو پاک تے صاف پیدا کیتے بس آپ ہی میں سمجھ آن دے کہ تواری مرضی دے مطابق اللہ نے تو آپ کو حسن دا تاج پوا چھوڑے سمجھ آن دی پہ گالی ہے کوئی اس واسطے اباب زیوکار حضور دی آمد دے جتنے معاملات ہن اس دو بعد موائب شریف دی شرح زرقانی دے اندر امام زرقانی لکھ دیں حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ راوین فرمیدن کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے جر ویلے ولادت تھئیے 12 ربیع الاول شریف پو پھٹن دے ویلے حضرت سیدہ اما امینہ پاک رضی اللہ تعالی عنہ فرمیدن مکہ شریف دے اندر قریشیاں دے گھر جتنے بھی جانور کھڑے ہیں وہ جانور عربی زبان دے اندر ہک بے نال اول کے آدھے کھڑے ہیں کہ تو آپ کو مبارک ہوئے دھرتی کو بساون والا محمد کریم آگے اور جڑے قریشی ہیں مکے دے وہ ایک بے کو تعجب دے نگاہ نال دے دے ہیں وہ آدھے ہیں بھئی اینا کچھ تھی کہ آج اے بھی آج ساری بولی بولے دے کھڑے عربی زبان دے اندر اگر کوئی آکھے کہ جھوٹی روایت ہے کہ میں تھی سکتے تو اللہ دا قرآن آدھے کہ جر ویلے اصحاب کعب سفر شروع کی تھا نا تو رستے دے اندر نالو کتا ٹور پیا اصحاب کعب سے بزرگاں وچوں ایک بزرگ نے وٹا چاہ کے مارا او کتا پیچھا نہیں ہٹا بائے بزرگ بیا وٹا چاہ کے مارا کتا آسمان دی طرف منہ کر کے آدھے اللہ جے کر میں کو بولن دی طاقت دے میں نا تے میں تیرے ولیاں کو دسا جو میں ولیاں کو بھونکڑ والا نہیں میں انہاں نال محبت کرن والا ہاں تو اللہ نے اس کتے کو قوت گویائی عطا فرمائی اور او فصیح و بلیغ عربی زبان دے اندر جڑا وہ کلام کیتا وہ کلام شہر مدینہ دی دھرتی مسجد نبوی شریف دے اندر بہ کے زہرا دے بابا نے صحابہ کو بیان فرمایا باب زیوکار کتے کو قوت گویائی کس نے عطا کی تھی اللہ رب العزت نے جی میں اصحاب کعب دا کتا عربی دی فصیح و بلیغ زبان دے اندر اللہ دے ولیاں نال کلام کر سکتے اور جی میں رسول اللہ دی بارگاہ دے اندر اٹھ فریاد چاہ کے آوے میرا مالک میں کو کڑھے دے میں کو بچاؤ کہیں میرے حضور دی بارگاہ دے اندر خیبر دے فتح ہومن دے موقع دے ہوتے ایک کھوتا دراز گوش نبی سے دی بارگاہ میں چلے دے میری کانڈ دے ہوتے جے کر سواری کرو تو میں خوش نصیبی سمجھ سا جو میری نسل سے بھی تو جتنے گزرے نہ ہوتے انبیاء سوار سے دے رہ گئے ایویں ان کو بھی قوت گویائی اللہ نے عطا کی
شکاری پھٹی کھڑے اور پہاڑ کے پچھلے پاسوں میرے بچے باغتے پہ اگر چھٹی کھنا دو میں کھیر پلا کے آوے سا تے ہرن کو قوت گویائی کہنی تھی کئی ویلے ایک عربی ایک یہودی رسول اللہ دی بارگاہ میں جاندے آقا جے کرے کوہ بول کے تواری نبوت دا اعلان کرے میں کلمہ پڑھوے سا نبی سے کوہ کو اشارہ کی دے کوہ حضور دی نبوت دا اعلان پہ کریں دیئے کئی ویلے سرکار اشارہ کریں درخت بولیں گے پھر کئی ویلے حجر تے شجر بولیں گے پھر مختار نمن تے مدنی کو اکھ نکھتی کتا دادی دس کہے جوڑے بو چال دی مٹھ مٹھ پتھرے کو کلمہ پڑھوا دس کہے چھوڑے دی لہدہ مغرب تھی گئی ہے دی گردی جاتے کہے موڑے حق رکھ قرآن تے دس ملا ایک چند نسبانی کہے توڑے سمجھ آنے پہ گا لیا کوئی داباب زیبکار المواہب لدنیہ امام احمد بن محمد القسطلانی رحمت اللہ تعالیٰ علیہ عرب شریف دے وچ رہن والے مکہ شریف دے اندر قریشیاں دے گھر بچے ہوئے جانور حکمے کو مبارکہ دے دے کھڑے ہیں وان صرف جانور نہیں اللہ اکبر حضور دی آمد دے اٹھے مچھلیاں جڑے سمندر دے وچ رہن والی مخلوق ہے انہیں کو کہے نسایا ہا جانورے کو کہے نسایا ہا حجر شجر کو کہے نسایا ہا اعلان کرنے والا کون ہے حدیث مبارک مواہب شریف دی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے لما اراد اللہ تعالی خلق محمد صلی اللہ علیہ وسلم فی بطن امہ آمنہ جدا نبی سید نور کو اللہ نے برآمد ارادہ کیتا اپنے امہ جان دے مبارک پریشانی کرنے نبی سید جنوے نے اپنی امہ سین دے مبارک شکم دے اندر جلوہ گر تھے لیلت رجب وکانت لیلت جمعہ رجب دا مہینہ آئی جمعہ دی رات ہے امر اللہ تعالی فی تلک اللیلت رضوان خازن الجران اللہ نے جنت خازنین جنت خدامے کو جنت خازنین کو سڑ کے رب ذوالجلال نے فرمائے میری جنت حسن کمی نہیں لیکن ایک مزید سونا بڑھا دے وہ ایک مزید سجا دے وہ آسمان دے کنگرے سجا دے وہ آسمان دے درو دیوار سجا دے وہ ہر پاسے سجاوٹ پھیلا دے وہ اللہ وجہ چاہے کوئی آنا پہ کہیں دے آمر دی تیاری پہ پھیلیے اللہ فرمایا ہاں اللہ ان النور المکنون المخزون الذي يكون منه النبي الهادي في هذه الليلة يستقر في بطن امه میرا او لکا ہویا نور دا خزانہ جیدی خاطر میں کائنات بنائیے تو امہ دے شک میں آگے یار دی ولادت تا تیسی 9 مہینیاں دے بعد پر یار دے آمر دیا تیاریاں میں خدا ہونے نال شروع فرما دوڑے توجہ ہے اسا میلاد دی تیاری کرو ربیع الاول دا چاندر دیکھ کے اسا محفل دا اہتمام کرو انتظام کرو ربیع الاول دا چاندر دیکھ کے ایسے کی طریقہ کرے میلاد کہیں منائے میلاد کیویں منائے میلاد اللہ پی آدھے فرشتے کو سجاوٹ کر دے وہ انتظام کر دے وہ اجا نبی سے جمعے نہیں اجا امہ دے شک میں چھے لیلت رجب وکانت لیلت جمعہ رجب دا مہینہ رجب شعبان ماہ رمضان شوال ذیقات ذیلحج محرم سفر والربیع الاول یار دے آمن کنے 9 مہینے پہلے اللہ یار دے آمن دے تیاریاں خود آسمانے دے اتے کر بینا پہ سوئی تو بڑا ملاد دا والا کے ڈوڑے ہو اور واللہ فرمائے جبریل فی رب جلیل فرمائے ارتیا نودیا فی الملکوت و معالم الجبروت عالم ملکوت دے اندر عالم جبروت دے اندر زمین و آسمان دے اتے اے ندا کر دے اعلان کر دے اللہ اعلان کتا کرنے کون آدھا پہ کہ دے آمن دے تیاری ہے فرمائے آمد مصطفیٰ مرحبا مرحبا دا نعرہ لا آمد مصطفیٰ دا نعرہ غزالی زمادہ خود ساختہ نعرہ نہیں اے مہر علی شاہدہ خود ساختہ نعرہ نہیں اے جمال اللہ ملتانی دا خود ساختہ اے نعرہ نہیں بلکہ نعرہ لامن والا جبریل ہے اور لوامن والا خود رب جلیل ہے حضور دی آمد دے نعرے پہ لگ دن حضور دی آمد کنے پہلے اللہ فرمائے ان عطروا جوامع القدس الاسنا وبخروا جہات الشرف الاعلا
ہر پاسے جنت دے خوشبوئی دا چھڑکا کر دے وہ میرے گھر مہمان آمن سجن آمن پیر و مرشد آمن سنگی آمن بیلی آمن میں پانی دا ترکا کر کے ولا کھٹ بستر بچھا رکھ دا اپنی ہستی دے اوقات دے مطابق رب دا ماہی جوانا پیا ہا رب دا یار جوانا پیا ہا رب دا کھولن جوانا پیا ہا اللہ پانی دے ترکا نہیں کرائے رب فرمائے جنت دیا خوشبوئی چاہو میری کار ایو جدی شیشی ودیے تھے میں جرے ویلے اتر علی دکان تک گیا میں کہ کو فل کر دو انہیں آگے 3200 گنسوں میں کہ 3200 گنے پر خوشبو پا دو یعنی ایو جتنی خوشبو 3200 دی تے اوہی چولے کو مسے خوشبودار کرے دیئے تے جتا میرے خیالے ایک مرلہ نہیں دو مرلہ نہیں ترائے مرلے نہیں پوری روح زمین بیٹھے ہوئے یا کوئی نہ حدیث بیٹا پڑھتا اور میرے ٹوڑے سلوڑے علی قوم مفتی عبدالحمید چشتی صاحب دا یہ جملہ ہے میرا نہیں برحال یہ حقیقت پر مبنی سمجھ آنی پیے گا تو اٹھو سبحان اللہ ان حدیث کیا دیئے بھئی ایو جتنی خوشبو 3200 دی تے وہ مسے چولا خوشبودار کرے ساکو آدن فضول خرچی اتنے دیگا پکا دیتے ہوئے ٹنٹ لا دیتے ہوئے وسیب سارے کو سڈے بیٹا ہر پاسے تجھا لنگر چلا دیتے لنگر کھوا دیتے لنگر ایڈی فضول خرچی کئی پیوادی شادی چکر ہوا فلان تھی ونجیا ٹیر تھی ونجیا ڈمکان تھی ونجیا بھئی دیکھو ساڑیاں فضول خرچیاں تا نظر آدن تے رب دنیا دی خوشبو نہیں جنت دی قیمتی خوشبو ول ایک مرلہ نہیں دو مرلہ نہیں ترائے مرلے نہیں اللہ فرمائے پوری روح زمین دے اٹھتے جنت دے خوشبوئی دا ترکا مار دے وہ اللہ بچاتا ہے فرمائے جیدی خاطر جنت بنائی ہے وہ میرا یار کملی والا محبوب نبی بھی آنے اللہ اکبر یا اللہ جشن عید میلاد النبی کون پہ یاد آئی ان عطروا جوامع القدس الاسنا وبخروا جہات الشرف الاعلا ہر پاسے خوشبوئی دا چھڑکا کر دے وہ سمجھ آنی پہ گالیا کوئی نہ مٹھوئی کو کھول اے ہونے نال میری گچی گھٹو ہے اگلے 2 منٹ ختم ہو سمیں اچھا ذرا محبت نال سبحان اللہ اللہ اکبر میری گچی دا سپیکر گھٹی بیٹے جیو انشاءاللہ تواری گچی کون گھٹی بیٹے تھوڑا نال نال تھی اور مولوی تو کو کچھ نہیں آدھے اٹھو اٹھو انہاں وال میں کو آخنے مہمانہ کو نال کر باقی مہمانہ کتے جا بنے اللہ تو کو خوش رکھے میزبان دا اپنے آپ خیال کری نہ ہوں دے اللہ توریاں جھولیاں رحمتہ نال بھرپور فرماوے ایک دفعہ نال نال تھی ہو نا اللہ تو بندے تسا ڈاڑے چنگے ہوئے ہکی دفعہ آکھر نال نیڑے تھی ہوئے پر ربی اللہ والے اے جے بندے ٹکر دے میں کو پہلی دفعہ پہ ایک تو بندے بیٹھے انہاں آگے ایسا آگا نہ چیزو ساری مولوی نال زد دے جیندی زد دے کو سبحان اللہ مبارک باقی نال نال تھی ہو مہمانہ دا خیال کری نہ ہوں دے ایک دفعہ اچھی زبان نال اچھی آواز نال پڑھو درود شریف الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ یعنی اگر کوئی بندہ بانی ہے محفل کو آکے بھئی اتنا خرچہ اتنا تمام انتظام اتنا فضول خرچی ہے اللہ چاپیا کریں دے یار دے آمر دیا تیاریاں ایمان نال دسو توارے گھر پوتر جو جمپ ہوئے اے لڈو مولویاں کنے پوچھ کے بنے دے وے یا میں آمر دے دے وے انہوں تو صحیح نہ اللہ دے ایک بندے یعنی پوتر جو جب میں لڈو بغیر پوچھے بڑھاؤ دوترا پوترا جھلوترا جمپ ہوئے بغیر پوچھے مبارکہ بھی دو مٹھائیاں بھی منڈو یقین کرو پترہ دی خوشی بادت بیٹرہ دی خوشی بادت اولاد دی خوشی بادت زہرہ دے بابا دی خوشی پہلے تے سنی آدھے حکوین جڑا اولاد واسطے بادت ٹھرے دے نبی دے ناتے نبی دے ناتے ٹھرن والے کو سنی یادن نبی دے ناتے مر مٹن والے کو سنی یادن نبی دے نارا گج بچ کے لامن والے کو سنی یادن اور دلو نبی دے ذکر کو کر کے والدل کو ٹھارن والے کو انعطروا جوامع القدس الاسنا وبخروا جہات الشرف الاعلا ہر پاسے خوشبوئی دا چھڑکا کر دے وہ ہر پاسے خوشبوئی دے ہلے پھیلا دے وہ اللہ وجہ چاہے فرمایا میرا یار جوانا پہ رب ذوالجلال فرمایا وَأَفْرِشُوا سَجَّادَاتُ الْعِبَادَاتِ فِي صُفَفِ الصَّفَاءِ لِصُوفِيَةِ الْمَلَائِكَةِ الْمُقَرَّبِينَ أَهْلِ الصِّدْقِ وَالْوَفَاءِ بل جلدی کرو جنت دے اندر میرے یار دے آمن دی محفل بڑھاون دا اہتمام کرو یعنی جنت دے اندر نور دے قالین بچھا دے وہ اللہ تو تا نور دے قالین بچھوے نہ پہ اسا دریا بچھوے تو سارے ہوتے فتوے لگ سکتے
اسا تمبولے سو فتوے لگ سن رب نور تے قالین بچھوا دیتے فرشتے کو سڈ کے اللہ بلھا دیتا فرشتے کو سڈ کے بلھاون دے بعد اللہ فرمائے ہن نور دے منبر تے کرسی بچھاؤ ان دے اوپر بزرگ فرشتے کو بلھاؤ جبرائیل تو کھڑا تھی ون انہیں کو تقریر سنوا اللہ تقریر کیا ہوے تقریر کیڑی ہوے فرمایا فقد انتقل النور المكنون الى بطن آمنہ ذات العقل الباہر انہیں کو دسا دینی خاطر خدا کائنات بنائیے وہ کملی والا نبی آمن والا ہے میرے یار دے آمن دیا تیاریاں کرو کاف کافیہ کھول کتاب دسا اے بھی وقت نماز اے بھی یار آگے اے بھی پاک موسم نازان دیتی اے بھی بھنڈ کھول دلدار آگے ایک میں تو فرض عظیم تو ہے میری سوچ تو پانی تار آگے ناشاد نماز ولا پڑسو اٹھی ادب کرو سرکار آگے باب جی وقار کیڑا نبی ہے جائے حضور دا ذکر نہ کیتا ہوئے حضرت آدم علیہ السلام اپنے بال کو حضرت شیس علیہ السلام کو جنہاں کو خدا نبوت دا تاج پوایا ہا متھے دے وچ نور مصطفیٰ چمکے آدم نبی دا سب تو چھوٹا بیٹا حضرت شیس علیہ السلام بیٹھے آدم علیہ السلام اپنے بیٹے کو آدھے بیٹھے ہن اقبل آدم علیہ السلام علی ابنہ شیس فقال اے بنی انت خلیفتی من بعدی فخذها بعمارت التقوى والعروة الوثقى فكلما ذكرت الله فاغفر إلى جنبه اسم محمد صلى الله عليه وسلم فإني رأيت اسمه مكتوبا على ساق العرش وأنا بين الروح والطين ثم إني طفت السماوات فلم أر في السماوات موضعا إلا رأيت اسم محمد صلى الله عليه وسلم مكتوبا عليه وإن ربي يسكنني الجنة فلم أر في الجنة قصرا ولا غرفة إلا وجدت اسم محمد صلى الله عليه وسلم مكتوبا عليه ولقد رأيت اسم محمد صلى الله عليه وسلم مكتوبا على نحور الحور العين وعلى ورق قصب لجام الجنة وعلى ورق شجرة طوبى وعلى ورق سدرة المنتهى وعلى أطراف الحجب وبين أعين الملائكة ذكره فإن الملائكة تذكر من قبل في كل ساعاتها آدم علیہ السلام حضر بیٹھے ہن اے میرا پیارا بیٹا تیری تے میری عزت دراز ذکر محمد مصطفیٰ ہے ذکر چاہدے عزت سلامت رہے بل ذکر مصطفیٰ نہ چھوڑے میں تیرا ابا آدم ضرور ہوں میں ابو البشر بھی ضرور ہوں میں کلی علم دا مالک بھی ہوں مسعود ملائکہ بھی ہوں ابو البشر بھی ہوں اللہ دا نائب تے خلیفہ بھی ہوں اللہ دا براہ راست شاگرد بھی ہوں میرا ٹیچر خدا ہے میرا معلم خدا ہے یہ سارے فضیلتہ ہوور دے باوجود یہ سارے مقام ہوور دے باوجود اللہ میں آدم نبی نال رس پیا سلاس و بیاتے سانا دن 300 سال میں رو کے رب کو منی نہ رہ گیا میرا رب منی جلے جنا آیا بالآخر نام محمد نواستا جنا خدا دی بارگاہ وچ پیش کیتا اللہ فرمایا پیارے آدم لولا کا محمد لما خلقت الافلاق جے کر آج نہ ہوگا میرا یار کائنات کی کوشش نہ ہوگی کائنات بنائی میتا صدقہ میرے یار دا نبیہ دی نبوت میرے یار دنا دا صدقہ رسول دی رسالت میرے یار دنا دا صدقہ آدم دی نبوت یار دنا دا صدقہ نوح نبی دا بیلا ترے یار دنا دا صدقہ سلیمان نبی دی بادشاہی میرے یار دنا دا صدقہ داود نبی دا نغمہ میرے یار دنا دا صدقہ زبور وچ ناتا میرے یار دیا زبور دے اندر تورات انجیل صفات اوصافہ میرے یار دیا کائنات دی بہار میرے یار واسطے میرے جلوے دے دیدار میرے یار واسطے کائنات دی بہار یار واسطے جنت دی نوید یار واسطے حیات جاویدانی یار واسطے ملائکہ دا جھرمٹ یار واسطے کائنات دی بزم یار واسطے حیات یار واسطے ایمان دی بزم یار واسطے ایمان دی دولت یار واسطے خزانے یار واسطے نو جہانے دی سرداری میرے یار واسطے کائنات یار واسطے خود میں خدا بھی اپنے یار واسطے نہ ہوتا یار کائنات دی کوشش نہ ہوتی اتھائی امام اہل سنت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی کے قلم کو بھج دایا قلم اٹھایا لکھ کے آدم زمین و زمان تمہارے لیے مکین و مکہ تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے تو جہاں تمہارے لیے جہان میں زباں تمہارے لیے بدل میں ہجا تمہارے لیے اما
यहाँ तुम्हारे लिए, उठे भी वहाँ तुम्हारे लिए। फरिश्ते खदिम रसूल हिशम, तमाम उमम गुलाम करम, वजूद आदम हुदू से कदम, जहाँ में आया तुम्हारे लिए। इसालत कुल, इमामत कुल, सयादत कुल, अमारत कुल, हुकूमत कुल, विलायत कुल, खुदा के यहाँ तुम्हारे लिए। तुम्हारी चमक, तुम्हारी दमक, तुम्हारी झलक, तुम्हारी महक, जमीन और फलक, समा को समक में सिक्का निशा तुम्हारे लिए। वो कन्ज़े निहा, ये नूरे फिशा, वो कुन से आया, ये बज़ में फका, ये हर तन्नो जा, ये भागे जिना, ये सारा समा तुम्हारे लिए। ज़ुहूरे निहा, क़ियामे जहाँ, रुकूए मिहा, सुजूदे शहा, नियाज़े यहाँ, नमाज़े वहाँ, ये किसने यहाँ तुम्हारे लिए। सहाबे करम रवाना किए कि आबे नियम ज़माना पिए, जो रखते थे हम वो चाक सिए, ये सतरे बिदा तुम्हारे लिए। जिना में चमन, चमन में समन, समन में फबन, फबन में दुल्हन, सजाए मिहन पे ऐसे मिलन, ये अमनो अमा तुम्हारे लिए। खलीलो नजी मसीहो सफी, सभी से कहीं कहीं ना बनी, ये बेखबरी के खल्क़ फिरी, कहाँ से कहाँ तुम्हारे लिए। इशारे से चाँद चीर दिया, छुपे हुए खौर को फेर लिया, गए हुए दिन को हसर किया, ये ताबो तबा तुम्हारे लिए। सबावो चले, सबावो चले, सबावो चले, सबावो चले, सबावो चले, सबावो चले के भागो फले, वो फूल खिले के दिन हो फले, लिबा के तले सना में खुले, रिजा की जुबान तुम्हारे लिए। यानी ये जड़ियां देगा पग्गियां पिन यकियां मैं खाऊं तवज्जो नहीं रखी तो जा को तकरीर तू कर वेला ते को नहीं मिल जाए। चलो अथवा अच्छा करे सुहाली तो बोलो उच्चा सुभान अल्लाह दे बंदे हुजूर दे जिक्र च बोलण वाला मुअज़्ज़ज़ बंदा होंदे ओवे पाक महफिल मिलादुन नबी दी सुन्नी लंघ ना आवे तो अरमान लगदे। ओ आके महफिल दे अंदर जे चुप करते बावे तो अरमान लगदे, जिथा नाम आवे मिठे मुस्तफा दा एक गज वज नारा न लावे तो अरमान लगदे। एक लफ्ज दे बदले मिले 90 नेकियां अजणी ना लावे तो अरमान लगदे। होवन सारियां खामियां जेकर हिंदे अंदर खुद को सुन्नी सडावे तो अरमान लगदे। सुन्नी आदे हुकुम जेड़ा हुजूर दे जिक्र च बोले, जेड़ा हुजूर दा जिक्र सुन के खुश थी वे, जेड़ा हुजूर दा जिक्र सुन के ठरता रहवे वो तो सुन्नी आदत और मुबारक होवे जेड़े हुजूर दा जिक्र सुन के ठरते। मैं सिर ते कुरान रख के आखण की तैयार आ कि लुत्फ ही हलाल दाए अम्मा दी गोदी पा के ते बाबे दा किरदार पा के। हुजूर दा गुलाम जेड़े घर दे अंदर परवरिश पावे ते हुजूर दा जिक्र सुन के खुश थीवे। मां दी लोड़ी को लखा सलामी नी, अब्बे दी तरबियत को करोड़ा सलामी नी। ओ लोग इन जिता हुजूर दा जिक्र थीवे हां सोड़ा थीवे दे, हां मां दा थीवे दे। आदन ए नहीं जानदे, ओ नहीं जानदे, कर कुछ नहीं सकते, पल्ले कुछ कहनी। असा जेड़े नबी दा कलमा पढ़दे अल्लाह दू है जाने दी सरदारी यार को अता फरमाइए। और अबाब जी वकार इत्था के अंबिया कासा चाह के हुजूर दे दर तो खैरात पिंदे ते मंगदे नजर आंदे। अल्लाह फरमाए जन्नत दे अंदर बाज़म दा एहतमाम कीता वने और बाज़म दे एहतमाम तो बाद अल्लाहु अकबर इत्था यार दे आवन दे कसीदे पढ़ो। अजा सरकार आए नहीं, अजा सरकार अम्मा सैन दी मुबारक शिकने अकदस दे अंदर अल्लाह मिलाद उठाई पढ़वेंदा पे, मजमाई उठाई बनाई खड़े, स्टेज उठाई लई खड़े। हदीस पढ़ी हवाले दा जिम्मेदार मैं उच्चा सुभान अल्लाह। और महफिल मिलाद दा तमाम कित थे जन्नत दे अंदर। अबाब जी वकार हुन दोसो जड़े आगे मिलाद दी महफिल नजायज है, इत्ता के पैसे दा जिया है, ये कोई किताबा अर्शो नहीं लथिया, ये भी इथे ही मार्केट छपदे। लेकिन कहीं को बुग़्ज़ होंदे अपने चाचे नाल, कहीं को हसद होंदे मामे नाल, कहीं दा बोल अला कहनी अपने प्यू नाल। कोई अपने प्यू दा जिक्र सुने सुतू तलू बुझ वेंदे सड़ वेंदे, ते कोई अपने यार दा जिक्र सुने सड़ बुझ वेंदे, कोई शरीक दा जिक्र सुने सड़ बुझ वेंदे।
کوئی کوئی بندہ ہے جن سامنے ہوں نبی دا ذکر تھیوے تے بلب فیوز تھی ونجے تو تعالی حضرت آکے ذکر روکے فضل کاٹے نقص کا جویاں رہے. کیا مطلب؟ شعر کو سمجھو بلا میں پڑھا جر ویلے سمجھ کے سن سونا واللذتی بھئی ہے چاسی بھئی ہے ذکر روکے. یہ تو کیا مراد؟ یعنی جتا حضور دے ذکر دی محفل لے کے آگے بدعت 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 یعنی میں بیٹھے یہ ڈیڈر وطن تو آرہی علاقے تھے یہ ڈیڈر انہاں کچھ آدم یہ ڈیڈر جڑے حضور دا ذکر سن کے تو دیکھیں ذکر دی محفل ملاد دی فضل اگر بدعت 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 ذکر روکے فضل کاٹے یعنی وہ بھی تا امتحان گناہ کرے نا درسال تے لکھی جویندائی گناہ کرے نا متھے دے لکھی جویندائی حتیٰ کہ مفسرین لکھے متھے دے اتے لکھا ہویا اتنا پکا ہوندہ ہاں اتو کپڑا جو سٹے نا اللہ او تاریر کپڑے دے پارو چا کرے نائی وہ بھی تا اللہ دے بندے ہیں. جسم پلید تھی گئے یعنی بال کو چیکھنے بال چھوٹا پیشاب کر دیتے حکم میں جتا پیشاب چھوٹے بچے دا ڈھٹے اتگن اون جگہ کو کھرچو کٹو جسم دا ٹکڑا پلید تھی گئے کٹو کپڑا پلید تھی گئے کٹو جڑی جگہ پلید تھی گئے اس کو کٹو اور عبادت گاہ مخصوص ہو دیئے یعنی 100 میل 200 میل 300 میل جتا ونجنا عبادت جڑی جگہ اللہ کھیا اتھائی مسجد بڑھے دیا ہر جات مسجد بڑھاون دی اجازت نہ ہوندی ہے ہر بندہ ٹور کے ویندہ آئی ایمان نال دسو نبی دا فضل نہیں تا بیا کہ مسجد ہی بوہے دے ہوتے اتھائی جا بڑھاؤ مسجد جائے دے ایمان نال دسو اتھا جو مسجد بنے سو کہیں کہنے فتوہ پوچھو یا عمل دے سو کہنے میں بیٹھے اگے تو مسجد دا فتوہ پوچھ کے بڑھے دے ہر زمیندار دے ڈیرے دے ہوتے جو بنی کھڑی ہے مسجد فتوہ پوچھ دے نہیں عمل دے آج تک کئی مولوی آگے جو مسجد کیوں بنائی ہے جیڑا آخری میرے خیال ہے کہنی میں بیٹھے اللہ دے بندے اشارے سمجھ آندے رہنے تو یا میں بہی بات کے باما تقریر کرا مسجد جو بندی ہے کہیں کنو پوچھ کے بڑھے دے ہر بندہ مسجد بنائی بیٹھے وجہ کیا ہے ہر بندے کو پتہ ہے جتنا مسجد بناؤ جی میں بناؤ مسجد کو آباد کرو مسجد دی ضرورت ہے جتھا ہوتا اگر مسجد بناؤ مسجد جائے کہیں کنے پوچھن دی لوڑ نہیں اللہ پوری روح زمین کو پاک کر دیتے تے مسجد بنا دیتے ایمان اللہ سے صدقہ سارے اماں بابے دے یا زہرا دے بابا دے اتنے گناہ کرنے ہیں والوی خدا کج کجی کھڑے گناہ تو بعد نہ شکل پھڑ دیئے نہ کلوٹی بھی جو دانے مقدن نہ عزت کمی آن دیئے نہ رب سامو کہیں دے کو ساڑے گناہ کو ظاہر تھی بانڈے دے نہ درسال دے لکھی جائے نہ متھے تے یہ صدقہ کہیں دے نبی دے نا تو جیڑا آگے میں نہیں مانے دا نبی دے پلے چاہے نبی کچھ نہیں کر سکتا اندہ مطلب ہے فضل کاٹے یعنی ذکر روکے فضل کاٹے حضور دے ذکر تو روکے پر حضور دے احسان ہی نہ منے یعنی حضور دے جڑے احسان ہیں انہاں کو مننے نہ ذکر روکے فضل کاٹے نقص کا جویا رہے یعنی ہر ویلے حضور دے عیب دی تلاش وچ رہے جتھوں گھری ملے آون دے دیکھو سی حضور کو یہ پتہ نہیں لگدا یہ پتہ نہیں لگدا جان دے کچھ نہ پڑھے لکھے کہنا ماذ اللہ نے پڑھا آندی ویندی کشن آئی کتاب وچ لکھے لاتن میں کوئی ارچو نہیں پڑھدا بیٹھا اے بھی کلمہ رسول اللہ دا پڑھ دن یعنی ذکر روکے فضل کاٹے نقص کا جویا رہے پھر کہے مردک آدن مردار کو بیٹھے ہوئے کوئی نا پھر کہے مردک کہ ہوں امت رسول اللہ کی یعنی کلمہ بھی نبی دا پڑھے نبی دا احسان نہ مننے ذکر سن کے چڑ ونجے نبی دے ذکر تو ہی روکے بل حضور دے اے بھی کولے بھائی مانا کلمہ ہی ہوں نبی دا پڑھ دے بغضی ہوں نبی نال ابو آلہ حضرت جڑا بیا ہتھوڑا مارے ہوئی تو ٹیٹے فرمایا تجھ سے اور جنت سے کیا مطلب نجدی تو رہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی صدقہ رسول اللہ دے اس واسطے احباب جیوہ کا اللہ اکبر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جنہے ویلے جم پہ اللہ اکبر دروشی پڑھو سارے احباب مولد العروج دے اندر علامہ عبد الرحمن ابن جوزی علیہ الرحمہ اور دیگر محدثین نے حدیث مبارک لکھی ہے
فرمیدن کہ جر ویلے حضور دی اماں سین حاملہ ہوئے پہلے مہینے آدم علیہ السلام آئے کھڑے ہیں مبارک باد دیون آدھیان اے مئی آمنہ تے کو مبارک ہوئے تیرے پیٹ جو نبیان دے سلطان جلوہ کر رہے ہیں دوجے مہینے دے اندر حضرت سیدنا شیس علیہ السلام مبارک دیون ہے تریجے مہینے دے اندر ابراہیم علیہ السلام چوتھے مہینے دے اندر اسماعیل علیہ السلام پنجویں مہینے دے اندر حضرت سیدنا توجہ ہے حضرت سیدنا نوح علیہ السلام مبارک دے والے کھڑے چھویں مہینے دے اندر حضرت سیدنا موسیٰ کلیم اللہ ستویں مہینے دے اندر حضرت سیدنا داؤد نبی اٹھویں مہینے دے اندر سلیمان نبی نویں مہینے دے اندر عیسیٰ روح اللہ دے کھڑے ہیں اے مئی آمنہ تے کو مبارک ہوئے تیرے پیٹ او نبی جلوہ کر رہے جیدے قصیدے اسا اپنی زندگی اج پڑھتے رہ گئے والنبی سے جمپن جر ویلے حضور دی ولادت تیئے تے حضور اللہ اکبر نبی دی امہ سینہ دن حوالے دا ذمہ دار میں کہ میں نبی دی امہ سینہ دن میں ڈٹھے جبرائیل علیہ السلام نال کھڑے اور سڑ مار کے آدن آتو لمحمد صلی اللہ علیہ وسلم صفوت آدم علیہ السلام ومولد شیس علیہ السلام وشجاعت نوح علیہ السلام وحلم ابراہیم علیہ السلام ولسان اسماعیل علیہ السلام ورداء اسحان علیہ السلام وحکمت لقمان علیہ السلام وبشرا یعقوب علیہ السلام وجمال یوسف علیہ السلام وقوت موسیٰ علیہ السلام وصبر ایوب علیہ السلام وتسبیح یونس علیہ السلام ونغمت داود علیہ السلام وحیبت سلیمان علیہ السلام وحب دانیال علیہ السلام وقبول زکریا علیہ السلام وقبول زکریا علیہ السلام وزہد عیسیٰ علیہ السلام وعلم الخضر علیہ السلام وحب دانیال علیہ السلام واغمسوه في اخلاق النبیین والمرسلین فإنه سید الاولین والآخرین جبریل علیہ السلام آدھے بیٹھے ہم جائے آدم نبی دی زیارت کرنی ہوئے محمد الرسول اللہ دی زیارت کرے جائے حضرت موسیٰ کلیم اللہ دے معجزے دیکھنے ہوئے جائے ابراہیم علیہ السلام دی بزرگی دیکھنی ہوئے جائے اسماعیل علیہ السلام دے تقوی و طہارت کو دیکھنا ہوئے جائے حضرت موسیٰ علیہ السلام دے روپ و دبدبے کو دیکھنا ہوئے جائے حضرت خضر علیہ السلام دے علم کو دیکھنا ہوئے اور عیسیٰ علیہ السلام دے زہد و تقوی و عصمت کو دیکھنا ہوئے وہ زہرا دے بابا کو دیکھے بالآخر جبرائیل عاجز آ گیا سر تابا قدم جڑا نور عاجز آگے والا بول کے آدھے جائے 1,96,000 نبیوں کو ہکی جاتے کٹھا دیکھنا ہوئے وہ محمد الرسول اللہ نے چہرے کی زیارت کر کے داؤد نور محمد کیدر صاحبہ کے اتھ لا مکانی با خدا اتھ سایہ قد کہیں نہ ڈٹھا ہر آدھا ہر تو جدا نسوے بشر ایویں ہو دے اتھ لا مکانی لا مکان وچ کدی رل وسے ای جہان وچ منکر نمر ارمان وچ سوہنے دے گھر ایویں ہو دے تشریف عبداللہ دے گھر اللہ دے گھر بت مہ دے گھر فلکا اتے ٹوٹے کمر شاہور ایویں ہو دے یا رسول اللہ سمجھ آنے پہ گال یہ کوئی نہ سنو آخری بات اس دو بعد اجازت آبا بزی وقار حضور تا جملہ ہاں حضور دے نور دی کیفیت تے نور دا عالم کہ سرکار دے چہرے دے وچوں جڑیاں نور دے لاٹا نکلے پورا حجرہ منور تھیا کرے پورا عرب منور تھیا کرے حتیٰ کہ نبی دی امہ سینہ دن میں اتھائیں کہ نبی کے شام دے محلات رہ دی بیٹھی ہمیں اے حضور دے نور دی برکت نہیں طبیعہ چاہے حضرت یوسف علیہ السلام کو اللہ ڈاڑا سونا پڑھائی حتیٰ کہ کتابہ دے اندر آلے جڑا بھکھا بندہ یوسف علیہ السلام دے حسن کو دیکھے ہاں وہ کو 6 مہینے تک بھوک نہ لگ دی ہے نبی سے فرمائے یوسف علیہ السلام دا حسن مٹھا ہاں میڈا حسن سلونا ہے بیٹھے کہنی بے میڈا حسن سلونا جان دو نمکین میڈا حسن سلونا ہے وجہ کیا ہے فرمایا اللہ جلر میں کو دھرتی تے بھیجے 70,000 حجاب پاپوشن میں کو 70,000 پردیاں میں لکا کے بھیجے لیکن ایک پردائی ہٹ بنجے میرے حسن دی تاب جھل کوئی نہیں سکتا اٹھاؤ تفسیر کبیر امام فخر الدین رازی وعلم آدم الاسماء کلہا اس رفود اتاق بیٹھے لکھ دن حضرت یوسف علیہ السلام جربل مصر سے بادشاہ بن گئے دور نکات نفل پڑھ دو بعد دعا منگو نے اللہ تیمے کو مصر سے شاہی عطا فرمائیے مصر دا بادشاہ بنے بھی وزارت
واسطے میں کو بندہ ضرورت ہے میں کو کوئی وزیر عطا فرما میڈا اللہ فرمائے پیارے یوسف تسا اپنی سواری تے مہبو ایک سواری مئی کو نال لاو بلا تسا تشریف گھننا وہ جنگل دے اندر ایک بندہ لکڑیاں چڑھدا ودے روندا ودے تے میرے نال گالی ودا کریں دے میں کو اپنے شکوے شکایات ودا سنے دے میں اللہ نے آسمانہ دے اتے کتابہ دے اندر کو تھوڑا وزیر لکھ چھوڑے لہذا کو گھننا وہ تھوڑا وزیر یوسف علیہ السلام سواری تے بیٹھے جڑا جنگل دے اندر آئے جڑے نشانیاں دی اوصاف اللہ نے بیان فرمائے ہن انہاں اوصاف دا مالک انہاں نشانیاں والا بندہ روندا ہی ودے لکڑیاں چھڑدا ودے اور اللہ نال گالی بھی کرے دا ودے حضرت یوسف علیہ السلام اس بندے کو سڑ مارا وہ جر ویلے نگاہ چاہ کے یوسف علیہ السلام دے حسن کو ڈٹھا تاب نہ جل سکا چپ کے ڈٹھا بھی ہوش تھی گیا کمال حسن یوسف پر فقط عاشق زلیخا تھی خدا خود جس پہ عاشق ہے وہ صورت ہے محمد کی احباب جی وقار جگہ خدا راضی تھی بندے جگہ اللہ راضی تھی دے پیچھے نبوت بوئے تو ڈر کے خدا بھی دیئے حضرت امام بوسیری تے رب راضی تھے نبی سے تشریف گھننے شاہ عبد الرحیم سے بیمار تھے نبی سے تشریف گھننے تاؤں تا علامہ جامی کھڑے آدھے ہن بخلوت سوئے منائی منی مسکی جناداری فدائے نقش نالے نتکنم جا یا رسول اللہ کاشا شیخ عشق دارب نہ گزاردت بدیسا فجناز اگر نیائی بمدار خواہی آمد تھوڑے تکڑے تھوڑے کھاندڑیاں تیرے نام تو مفت بھی کاندڑیاں تیرے بادی عدیم میں باندڑیاں ہم درد کتیاں نال عدب آباب جیوکار یوسف علیہ السلام جرویلے سڑ بارے بندہ بھی ہوش ہے بلا ہوش چامر دو بھاگ آدھے حضور میرے کنے کیویں آئے ہوئے آپ نے فرمایا میں اللہ دی بارگاہ وچ وزیر منگے اللہ نے میں کو حکم فرمائے جو تو میرا وزیر ہے جو میں تے کو کھنر واسطے آیا میں مصر دا بادشاہ ہوں تو مصر دا وزیر ہے اللہ نے تے کو میرا وزیر بنے ایک کئی ویلے یوسف نبی دے حسن کو دیکھ دے کئی ویلے اپنے آپ کو دیکھ دے بھلا اللہ دا شکر ادا کرے دے رو دے آدھے اللہ میں کہا اس قابل حامی تیرا اتنا کرم تھی پہ میرے ہوتے اللہ اتنا راضی تھی پہ میرے ہوتے یوسف علیہ السلام بندے کو کھن کے جر ویلے مصر دے محلے داخل ہوئے بندیاں میڑے مارنے شروع کر دیتے تانے لے ہونا شروع کر دیتے نے حضور شہری لوگ تجربہ کار سٹاف موجود ہاں اتنا تجربے والے ماہرین لوگ موجود ہیں تو سائے کہ جٹ چرواہے آجڑی کو کھننے وے ایکو وزارت کا کیا پتہ لگ سی ایکو امور کا کیویں پتہ لگ سی ایکو تمام معاملات کا کیویں پتہ لگ سی اے جٹ تے ان پڑھ تے پینڈو بندے تو سب تجربے کار سٹاف کو پیچھا رکھ کے ایکو اپنا وزیر بنایا آخر وجہ کیا ہے یوسف علیہ السلام کو صلی بٹھایا دو رکعتہ نفل پڑھ کے خدا دی بارگاہ میں دعا منگل اللہ میں کوئی وزیر دا تعارف کرا دیکھو میرے کتے چھوڑے تاکہ لوگیں کو ساما ایک کون ہے اللہ فرمائے پیارے نبی یوسف ذرا اپنے ماضی کو یاد کر اپنے ماضی کو دہرا جدہ دیکھو پھراوے مصر سے بازار دے اندر بچوایا بل مصر سے بازار دے اندر مالک ابن زغر نے بولی لائی اس وقت عزیز مصر آیا زلیخا ڈال ہے دیکھو کھن کے اپنے محلے چاہے اتھاکن زلیخا جن لٹوا بیٹھی ہے اور تیرے اتنے ڈورے پاور پہ گئی بلا بالآخر دیکھو ایک کمرے وچ ول بائے وچ ول بائے وچ ول بائے وچ ستویں کمرے وچ کھن گئی ہر کمرے کو تالا لگ گیا آخری کمرے دے اندر بت پیا زلیخا نے اس کے اتنے کپڑا سٹا اپنی خواہش کا اظہار کیتا تایا آسمان دی طرف چہرہ بلند کیتے تایا کہ میرا اللہ میں کو پھراوا تھپڑ مارے میں کو اتنا ارمان نہیں لگا میں کو اندے کھوے سٹے نے میں کو اتنا ارمان نہیں لگا میں اپنی اماں دی قبر تے روندا بیٹھا ہوں مالک ابن زغر تے چمچے نے میں کو تھپڑ مارے میں کو اتنا ارمان نہیں لگا مصر سے بازار وچ میری بولی لگتی رہ گئی میں کو اتنا ارمان نہیں لگا اللہ کیا ہدیے میں کو تو جان دے میں نبی ہے میرا بابا نبی ہے میرا دادا نبی ہے دادے دا پھرا حضرت اسماعیل نبی ہے بل میرے دادے دا ابا پر دادا جد الانبیاء خلیل اللہ ہے میں نبی بابا نبی دادا نبی دادے دا پھرا نبی ول دادے دا ابا نبی اے میرے دامن تے داغ لاونا چاہتی ہے میرے کردار تے داغ لاونا چاہتی ہے اللہ مہربانی فرما میرے واسطے کوئی رستہ بڑھا میں آکے پیارے نبی یوسف مجھے نہ تھی وہ بجنا توانا کم میں تالے پھڑی دے میں سے دروازے کھل دے میں سے تو سجر میرے دوڑ لئیے دروازہ کھلے ستویں تو چھیوہ چھیویں تو پنجوہ پنجویں تو چوتھا چوتھے تو تریجہ تریجے تو دوجہ دوجہ تو پہلا جڑا پہلا دروازہ کھلے کو عزیز مصر کھلا ہا اور بل ایک دو اور
بھی کھڑیا ہن بلا یکدم زلیخا نے بازی پلٹی آدھی عزیز مصر کو اس بندے دی کیا سزا ہے جڑا تیری عزت کے اوپر ہاتھ پاوے تیری عزت کو گندی نگاہ نال دیکھے تے بلا آسمان دو چہرہ بلند کیجے تے کہ اللہ عدالت بھی انہیں دی آپ مدعی بھی آپ محول قاضی بھی آپ جج بھی آپ میرا انصاف کون کرے سی میری گواہی کون دے سی میں کہ پیارے یوسف موجہ دوتھی نے جناب بچہ ترے دیدہ ماں دی گودے سنتا پہ اشارہ کرنا تیرا کم میں اندے کنے گواہی نیوامل میں رب جلال دا کم میں جڑا تائیں اشارہ کیتے بچہ بول کے آدھے اگر کمید انگو پھٹی ہوئے بل قصور یوسف دا ہے جے کر کمید پچھو پھٹی ہوئے بل زلیخا دی چال بازی ہے جڑا مشاہدہ کیتا گیا کمید پچھو پھٹی ہے عزیز مصر آکے اللہ دے مکر عورتیں دے مکر کنے اللہ میں کو بچاوے میں پناہ مگدہ اے عورتیں دے مکر میری سمجھ نہیں آدھا اے پیارے یوسف نبی او جڑا بچہ ترائنی نمازی کو دے تیری پاک دامنی دی گواہی پیش کی تھی ہسی اے وہ بچہ اے آج دیکھو تیرا وزیر بڑے امیر یوسف علیہ السلام اٹھے بچے کو لباس فاخرہ پڑھایا سر سے اس نے تاج رکھے ولاؤ کو اپنی جات بلھایا لوگ یہاں کے حضور اتنے پیار دی وجہ کیا ہے فرمایا جیڑا میرے کنے ایک اعتراض دور کرے وہ میری محبت دے نال ہے وہ میرے پیار دے نال ہے وہ میرے نال میں انہیں نال اتنا پیار کرے نا کہ تک وہ تاج دے بلھا لیتے می تاکہ دنیا کو پتہ لگے جیڑا مشکل وقت وچ نبی دی ناموس تے پہرا دے نبی دی عزت تے پہرا دے نبی ان دی جھولی خالی نہیں رکھدا جھولی کو مرادہ نال بھر دے دے اسے کہ امام راضی دے قلم کو بھج دایا آخر نے جڑا یوسف نبی دے ذات تو ایک اعتراض ہٹاوے وہ تا پیار دے نال ہے اے علماء اہل سنت ساری عظمت دے اتو جند جان قربان ہوئے نہیں رات جڑا نبی دی ذات تے اعتراض تھے تسا ہر اعتراض دا جواب دیتے جڑا اعتراض تھے نبی سادی کار بشر ہے علماء نے کتابہ لکھن جڑا اعتراض تھے نبی دیوار دے پرو نہیں جاڑتا علماء نے دلائل پیش کیتے جڑا لوگ آکھے نبی دے پلے کچھ کہنی علماء نے دلائل لکھن فرمانے خبردار نبی دی عظمت کو گھٹا ہے نا نبی دی عظمت دے گھٹاون والے قائل نہ بنائے کیا پیش کروں آقا کیا جان کیا چیز ہماری ہے کیا پیش کروں آقا کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے جڑے علماء اہل سنت حضور دی عظمت دے پارے نہیں دے کھڑے نبی سوئی ذات جنہ دے کتنا راضی ہو سی اس واسطے امام جی وقار یوسف علیہ السلام حسین ڈاٹھیاں لیکن سارے نبی سنکھ نے دھیر حسین کوئی نہ یوسف نبی کو حسن ملے تا صدقہ رسول اللہ نبی کو نبوت ملے تا صدقہ رسول اللہ دا اور تہاکو ساکو جڑا کچھ ملے اے بھی صدقہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی در پہ غیروں کے رحمت نہ فرمائیے بھیک لینے مدینے چلے جائیے کوئی دیتا ہے تو سامنے لائیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی اللہ کریم چند معروضات اپنی بارگاہ دے اندر قبول فرماوے جنہ بھائیاں نے دوستاں نے اہتمام کیتے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے سب نیک حاجات مناجات دعائیں التجائیں حضور دے ذکر خیر دا صدقہ اپنی بارگاہ وچ قبول فرماوے حاجی سے عبدالمصر ناد دے پڑھیں چاہوں تو بعد ہو رہا ہے